اللہ فرمیندے لقد رضی اللہ لام تاکید دا تے قد بھی تاکید دا اللہ نے بات دے اندر پختگی پیدا فرمائی اللہ تعالیٰ نے فرمائے پکی بات ہے اللہ پاک عرشاں والا انہاں لوگاں تے راضی ہے یا اللہ کنہاں لوگاں تے اللہ تعالیٰ نے فرمائے انہاں ایمانداراں تے اللہ راضی ہے یا اللہ انہاں تے راضی کیوں ہیں تے انہاں دے ایمان دی وجہ کیا ہے انہاں کو ایماندار کیوں پیا ذکر کریں ہیں انہاں دے دل وچ ایمان ہے ایمانی کیفیت دا کیویں تساں میرٹ بنائے وجہ کیا ہے اللہ فرمیندے اے ایماندار کیونکہ صحابی رسول دی عظمت دے دفاع وچ انہاں نے معاہدہ کیتا ہوا ہے تے دلوں معاہدہ کیتا ہوا ہے تے مر مٹن واسطے تیار ہیں ایندا مطلب ہے جڑا صحابی رسول دی عظمت جو دفاع کرن دا حق ادا کرے اللہ نے کو ایماندار فرمائے جیڑا بندہ صحابی رسول دی عظمت دا دفاع کرے صحابی رسول دے عقیدے دا دفاع کرے صحابی رسول دے نظریے دا دفاع کرے صحابی رسول دے عمل دا دفاع کرے صحابی رسول دے منہج دا دفاع کرے تے اللہ تعالیٰ نے کو ایماندار فرمائے اور دوجا اعلان ہے کہ جڑا صحابی دا دفاع کرے اللہ ان دے اتے راضی ہونے نبی دے دور دے صحابہ دفاع کرن اللہ انہاں تے بھی راضی ہو تے جڑا آج دے دور دفاع کرے دفاع صحابہ دے بدلے وچ اللہ پاک راضی ہون دا اعلان کریں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ اذ یبایعونک بیعت وجہ بنی ہے بیعت وجہ بنی ہے رضا دی بیعت وجہ بنی ہے رضا دی اللہ راضی ہو ایمانداراں نال تے ایمانداراں دی وجہ کیا ہے بیعت آئی بیعت ہوئی ہے تے ایمان نصیب ہوئے ایمان ہوئے تے اللہ راضی ہوئے ایندا مطلب ہے جڑا صحابہ دا دفاع کرے اے صحابہ دی سنت عمل پیا کرے تے جڑا اج دے دور وچ بغیر کہیں مصلحت دے بغیر کہیں حکمت دے بغیر کہیں سیاست دے جڑا نبی کریم دے یاراں دے عقیدے تے نظریے دا دفاع کرے اللہ پاک کو ایماندار بھی آدھے تے اللہ ان دے اتے راضی ہون دا بھی اعلان فرمے دے صحابی تے صحابی دی عظمت دا دفاع کرنا ہے صحابہ دی سنت ہے حضرت سیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ تھے جڑے ویلے سالمہ نے الزام لایا آئی جڑے ویلے باتاں کی چانتے تبصرے کیتے ہیں حضرت سیدنا عمر رضی اللہ عنہ پہلے صحابیان جنہوں نے تلوار کٹ کے دفاع کیتا آئی حضرت عائشہ صدیقہ دی صداقت دا امام کائنات کو تسلی ہوئی ہے صحابہ دفاع کرنے ہیں صحابہ کرام دے بارے کوئی تبصرہ تھی ویا تنقید تھی ویا کوئی بات ہو ویا صحابہ گوارا نہ کرنے تے صحابہ چوپ نہ کرنے اتنا آپس دے اندر پیارا اے جڑی وڈی آپس دے اندر محبت ہے اگر کہیں صحابی دے سامنے کہیں صحابی رسول دا تذکرہ تھی گیا بطور تنقید فوراً صحابہ ٹکنے پھر فوراً صحابہ بیکاٹ کرنے انہوں نال تے فوراً صحابہ دفاع کرنے یعنی پہلے بات ہے جڑا صحابہ کرام دی عظمت دا دفاع کریں اے خود صحابہ دی سنت ذرا اگلے لفظیں تے غور کر جڑے ویلے صحابہ تے تنقیص ہوئے جڑے ویلے صحابہ دے ایمان تے تبصرہ ہوئے جڑے ویلے صحابہ دے عقیدے تے تبصرہ ہوئے جڑے ویلے صحابہ دے عمل تے تبصرہ ہوئے انہاں دے تبصرے دے ہوتے خود دفاع کرنا اے امام کائنات نبی کریم دی سنت ہے اللہ دے پاک پیغمبر بھی یہ فرمینے ہونے ہیں آپ فرمینے ہیں اذا ذکر صحابی فامسکو جڑے ویلے میرے صحابی رسول دا تذکرہ ہوئے جڑے ویلے میرے صحابی دا ذکر ہوئے اپنے زبانہ بند کر چھوڑیاں کرو واللہ آپ نے فرمایا من سبا صحابی جڑا میرے صحابی تے سب علاوے جڑا میرے صحابی دی تنقیص کرے جڑا میرے صحابی کو برا علاوے امام کائنات نے دفاع فرمائے آپ نے فرمایا فعلیہ لعنت اللہ والملائکۃ والناس اجمعین
امام کائنات دے ارشادات عالی ہیں اے آپ نے اپنے صحابہ دے دفاع فرمائے آپ نے فرمائے جیڑا میرے صحابی کو برا علاوے یا سب علاوے یا تنقید کرے یا تبصرہ کرے اندے اتے اللہ دی لعنت ہوئے اندے اتے لوگاں دی لعنت ہوئے اندے اتے فرشتیاں دی لعنت ہوئے امام کائنات نے فرمائے لا تسبو اصحابی آ کائنات والے ہو میرے صحابی دے اتے کہیں ایک اصحابنا لفظ صحابہ یعنی جمع دا لفظ نہیں اصحابی اذا ذکر اصحابی من سب اصحابی لا تسبو اصحابی آپ نے فرمائے میرے کہیں ایک صحابی دے اتے یا میرے صحابہ کرام تے جیڑا بندہ تبصرہ کرے یا سب علاوے یا برا علاوے امام کائنات نے فرمائے خبردار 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 اگر تھوڑے وچوں کوئی بندہ احد پہاڑ دے برابر سونا خرچ کر دے میرے کہیں ایک صحابی دے ایک ذرہ برابر مدد خرچ کیتے دا مقابلہ نہیں کر سکتا اللہ پاک نے امام کائنات دے ذریعے بھی دفاع کرے صحابہ کرام دی تنقید ہوئے صحابہ کرام تے تبصرہ ہوئے صحابہ کرام دے بارے کوئی غلط بات ہوئے انہاں دے عظمت صحابہ شان صحابہ شان اہل بیت علماء اہل حدیث حضرت مولانا قاری یاسین حیدر صاحب پاکستان صحابہ کرام دا دفاع تقریر میری اس ٹائم شروع ہونی ہے جدو سپیکر صحیح ہونا ہے اے ذہن وچ رکھیا جی اے ہن میں تاں نہیں اٹھ رہا بھئی ہن کسی ہور نو سپیکر خراب ہوئے دے دیواں ہاں انشاءاللہ سیٹ ہو گیا تو ٹائم ہون شروع کرو میرا ہاں جی جڑے سننا چاہندے ہو نہ سننا وہ ایک باری سارے آکھو سبحان اللہ سارے دی آواز نہیں ہے میرے تو قسم چکوا لو جنہیں بندے بیٹھے ہو ہر جنہیں سننا ہے نا جڑا چپ کرے گا نا جی تے پھر بھی میں سبحان اللہ کڑوانی ہے ایک باری کہو نا سبحان اللہ نہیں مزہ آیا پچھلے ساتھی میرے بالکل خاموش نے اگو علیاں دی آوازیں سارے کہو نا سبحان اللہ صحابہ کرام دی عظمت دا دفاع کرنا صحابہ دی سنت صحابہ دی سنت توجہ ہے نا جی صحابہ ادھر بیکھے آجے تسی بہ جاؤ درمیان والے ساتھی بہ جاؤ تشریف رکھو بہ جاؤ او بہ جاؤ اللہ لے بہ جاؤ شاباش تسی بھی بہ جاؤ بہ جاؤ سارے تسی بہ جاؤ صحابہ کرام تھوڑا جائے دا والیم کھول دے میرا ویر اے جدو تک سیٹ نہیں ہونا ادو تک میں نہیں اٹھنا ہی تو انشاءاللہ کیوں میں علماء دے گلے خراب کریے ہیں چلو میرے نال تے جیڑا کچھ ہو رہا ادھر ویکھیا جی نبی کریم علیہ السلام دے صحابہ دی ویکھو میرے وال ذرا جلدی صحابہ کرام دی عظمت دا دفاع کرنا صحابہ دی سنتیں تے نبی کریم دی عظمت صحابہ دی عظمت دا دفاع کرنا اے نبی کریم دی سنتیں تے اگلے لفظاں تے غور کر جڑے ویلے صحابہ تے تبصرہ ہویا صحابہ کرام تے تنقید ہویا صحابہ دے بارے کوئی غلط نظریہ یا غلط بات پیش کی تھی ونیا زمین دے اتے امام کائنات دے یاراں تے جڑے ویلے تبصرہ ہویا تے اس تبصرے دا جواب دینا صحابہ دی سنتیں نمبر 2 نبی پاک دی سنتیں تیسری جڑی گل کرن لگا صحابہ کرام دی عظمت دے دفاع چ جواب دینا اے عرشاں والے رب دی سنت ہے کس دی سنت ہے بھائی خود صحابہ دی سنت نبی پاک دی سنت تے کس دی سنت اونچا جواب دے ذرا سارے اللہ دی سنت اللہ نے جواب دیتے اللہ دی سنت صحابہ دے بارے جائیں جو تجریہ پیش کیتے جائیں جو تبصرہ کیتے یا جائیں جو تنقیص کیتی ہے یا جائیں جو تنقید کیتی ہے صحابہ کرام دے بارے جو زبان بھی منفی پہلو تے اگر کھلی ہے تے اون دا جواب خود رب رحمان نے دیتے
کہیں جواب دیتے بھائی صحابہ کرام دی عظمت دا دفاع کرنا صحابہ دی سنت نبی پاک دی سنت تے عرشاں والے بولو ذرا سارے بھائی ایک سادہ مسئلہ ہے بھی اساں چپ کروں تے حکمت تے مسئلیت تے سیاست چونکہ ساری مارکیٹ دے لوگ ہیں چونکہ سارے ہمسائے ہیں چونکہ سارے رشتہ دار ہیں اے چونکہ چنانچہ اے ساری ایمان دی کمزوری ہے صحابی رسول دے بارے تبصرہ ہو گیا تے کوئی صحابی چپ نہ رہندا ہا صحابی رسول دے بارے تبصرہ ہو گیا رسول پاک چپ نہ رہندے ہیں توجہ کرے آجے صحابی رسول تے تبصرہ ہو گیا تے خود رب رحمان جواب دینا اللہ بھی چپ نہ کرنا اللہ تعالی نے قرآن مجید دے اندر فرمائے میں تواڈے سامنے قرآن مجید پڑھنا چاہنا سورۃ المطففین ذرا توجہ میرے وال رہے اللہ تعالی نے قرآن کریم دے اندر صحابہ کرام دے بارے اے بات سمجھائی کہ جڑے ویلے تبصرہ کرنے ہیں صحابہ کرام دے بارے باتاں کرنے ہیں اساں وال کیویں جواب دیندے آسے یا اللہ کیویں جواب دینا ہمیں اللہ تعالی نے قرآن کریم وچ فرمائے جڑے ویلے نبی کریم علیہ السلام دے یار ایویں گزرتے پے ہوویں نا چلدے وینے ہوویں نا ٹردے وینے ہوویں نا تے انہاں دی کیفیت ہوندی ہے اے باتاں کرنے ہیں تبصرے کرنے ہیں یا اللہ کیویں اللہ تعالی نے فرمائے ان الذین اجرموا کانوا من الذین آمنوا یضحکون فرمایا او لوگ جڑے مجرم ہیں توجہ میرے وال او لوگ جڑے مجرم ہیں او لوگ جڑے مجرم ہیں یا اللہ کیڑے مجرم ہیں این آیت کریمہ جرم دی کیا تعریف ہے تے مجرمان دی کیا تعریف ہے اللہ پاک فرمائے دے مجرم دی تعریف ہے من الذین آمنوا یضحکون جڑے ایمانداراں تے ٹھٹھا کرنے ہیں جڑے نبی دے صحابہ تے مذاقاں کرنے ہیں اے مجرم ہیں مجرم ہوئے جڑا نبی دے صحابہ تے ٹھٹھا کرے بدکار بھی مجرم ہے شرابی بھی مجرم ہے جواری بھی مجرم ہے مشرک بھی مجرم ہے بدعتی بھی مجرم ہے سارے لوگ مجرم جڑے اللہ دی شریعت دیاں حداں توڑن لیکن اللہ پاک نے اس آیت کریمہ فرمائے او دنیا کائنات والے ہو او لوگ مجرم ہیں جڑے ایمانداراں تے ٹھٹھا کرن تے مذاقاں کرن تے تبصرے کرن اللہ تعالی نے فرمائے جڑے ویلے نبی دے یار گزرے نا نبی دے صحابہ میں چلدے ودے ہوویں نا انہاں تبصرے کرن آ جندا مزاج کیا ہوندا انہیں ٹھٹھے کرن آ جندی عادت کیا ہوندی ہے یا اللہ کیا عادت ہے اللہ فرمیندے وا اذا مروا بہم یتغامزون توجہ میرے وال میں یتغامزون دا مفہوم سمجھانا چاہنا میرے وال ویکھو کہ مفہوم سمجھ آئے گا سارے ذرا میرے وال ویکھو اللہ فرمیندے جڑے ویلے نبی پاک دے یار گزرے نا تے اے جڑے مجرم ہونے ہیں اے اپنے اکھاں نال اشارے کردے سن اکھاں نال اشارے کرنے ہیں اے جا رہے نے اے نبی دے یار انہاں نو اپنے گھر دا پتہ نہیں انہاں نو اپنے بچیاں دا پتہ نہیں یتغامزون اپنے اکھاں نال اشارے کرنے ہیں اللہ تعالی نے فرمائے ول اشارے کر کر کے جڑے ویلے تھکے نا اپنے گھریں جو واپس آنے نا خوش گپیاں کرنے ہیں ہتھاں تے ہاتھ مرنے ہیں ٹھٹھا کرنے ہیں مذاقاں کرنے ہیں وَإِذَا انْقَلَبُوا إِلَىٰ أَهْلِهِمُ انْقَلَبُوا فَاكِهِينَ اے ہس ہس کے آمنا تے واپس جڑے ویلے ولنا اے مذاقہ کر کے ولدے ہیں تے نال تبصرہ کرنے ہیں تے نال تنقید کرنے ہیں وَإِذَا رَأَوْهُمْ جڑے ویلے انہاں دی دید پویا تے آدھے قالوا إِنَّ هَؤُلَاءِ لَضَالُّونَ نعوذ باللہ صحابہ دے بارے تبصرہ کرے دیں کہ اے گمراہ ہیں اے گمراہ ہیں اے گمراہ ہیں اگو اللہ نے دفاع کی تے انہیں ساری تبصریں دا انہیں ساری تنقیدیں دا انہیں ساری باتیں دا انہیں سارے انہ دے جملیاں دا جڑا نبی دے یاران دے بارے وہ کریں دے انتے بولیں دے ٹھٹھا کرنا اکھاں دے اشارے کرنے مذاقہ کرنے
کرنا خوش گپیاں کرنا اللہ تعالی نے جواب اندر فرمائے دنیا کائنات والے ہو جیڑے ویلے قیامت دا میدان آئے گا میں اللہ اپنے نبی دے یارانو جنت دیواں گا تے جڑے ویلے جنت دے سون تے جنت جے تخت دے سان سونے دے تے سونے دے تخت دے کے تکیے دے سان تے میں اکسائی میں ٹیک لگ کے باؤ تے لات تے لات چڑھا کے باؤ جڑے ویلے اے نواب تے سردار تو کو دیکھے نا اے لات تے لات چڑھا کے بانے آن اپنے جائیں دے اتے بائے کے ٹیک لگ کے بانے آن تے ٹھٹھا کرنے آن تے تبصرہ کرنے آن آن نبی دے یارا اے تخت سونے دے لگے ہوئے تکیے لگے ہوئے انہ دی ٹیک لگوا اللہ فرمے دے علال ینظرون اور تساں تخت تے بائے کے اپنے اکھی نال مشاہدہ کرو فَالْيَوْمَ الَّذِينَ آمَنُوا مِنَ الْكُفَّارِ يَضْحَكُونَ جویں ٹھٹھا کرنے آن تو آدے تھے مذاقاں کرنے آن اللہ فرمے دے ہونے تو ساڑی واری ہونے تو سائنہ تے مذاق کرو صحابہ کرام حسن ناتے حسن ناتے کھلسن ناتے آتے بات او پریشان ہو سن اللہ پاک جواب لیں دے حل سوے بل کفارو ما کانو یفالون اے نبی دے یاران تے تبصرہ کرنے آن انہیں نہ کوئی جواب ملے یا نہیں یعنی جیڑا بندہ نبی دے صحابہ تے تبصرہ کریا تنقید کریا ٹھٹھا کریا کون جواب دینا خود اللہ جواب دینا صحابہ تے تبصرہ ہوئے خود صحابہ دی سنت جواب دیوان صحابہ دا طریقہ صحابہ تے تبصرہ ہوئے صحابہ دی عظمت تے دفاع دا جواب دیونا نبی پاک دا طریقہ صحابہ کرام تے تبصرہ ہوئے تنقید ہوئے تے صحابہ کرام دی تنقید تے بدلے چے جواب دیونا تے صحابہ دا دفاع کرنا خود رحمان دا طریقہ بولو کہیں دا طریقہ ہے اللہ نے جواب دیتے ان دی وجہ ہے کہ وہ محافظاً شریعت دے ان دی وجہ ہے کہ وہ اللہ دا چناؤ ہن ان دی وجہ ہے کہ اللہ دا وہ انتخاب شدہ لوگ ہن صحابیت تحجد نال نہیں نصیب ہوں دی صحابیت اللہ والوں ایک واپی نعمت آئی اللہ نے عطا کر دیتی ہے اللہ فرمے دے ایمان میں لکھے امتحان میں گدے چناؤ میں کیتے میں اللہ نے انہاں کو صحابیت دیتی آئی راضی انہاں تے میں ہویا معاف انہاں کو میں کیتے انہاں دے ایمان دیا کرنٹیاں کمایا میں اللہ نے نیچن انہاں دے کردار دیا باتا میں رب نے کیچن ہی واسطے میں اللہ پاک دا حق بن دے تے ضروری ہے جیڑا نبی دے صحابہ تے تبصرہ کرے سی یا تنقید ان دا جواب صحابہ وی دے دے ہن نبی پاک وی دے دے ہن تے انہاں دا جواب خود رب رحمان وی بولو بھئی جیڑے ویلے صحابہ تے کوئی بات کرے کون جواب دینا اللہ فرمے دے اسا قیامت علی اتنا ذرا تھوڑا توجہ کراں جیڑے صحابہ تے تبصرہ کرن تے ٹھٹھا کرن مذاق کرن انہاں کو اللہ نے لفظ کیڑا بولے حل صوب الکفار کفار یعنی جیڑے ٹھٹھا کرنن مذاق کرنن تے انہاں کو جیڑے ویلے جواب ملنے اللہ نے انہاں دا نا کیا ذکر کیتے بول دے نہیں یار اللہ نے نا کیا ذکر کیتے الکفار الصوب الکفار اللہ کریم نے جواب دیتے قرآن کریم دے اندر ایک اگلے لفظیں تے غور کر اللہ تعالی نے قرآن کریم دے اندر فرمائے جڑے ویلے مکے دے لوگ آئے ہیں تے آ کر کے آکھن لگے ہیں اے اللہ دے نبی سادہ دلہ دے اساں توارے کٹھے باہوں سادہ دلہ دے ساکو واز کرو سادہ دلہ دے ساکو نصیحت کرو لیکن جڑے ویلے ساڑے نال باہن دا موقع ہوئے وال توارے نال غریب نہ بیٹھے ہوئے اے جڑے لوگ نا اے صحابہ اے نہ بیٹھے ہوئے انہاں کو اٹھا چھوڑیا کرو جڑے ویلے انہوں نے بات کی تھی میرے رب نے دفاع کیتا
اللہ نے دفاع کی تھا انہوں نے بات کی تھی میرے نبی کریم نے جواب دیتا اللہ تعالیٰ نے سورۃ الانعام آیت نمبر 52 اللہ تعالیٰ فرمیندے والا تطرد الذین یدعون ربهم بالغداة والعشی یریدون وجہہ ما علیک من حسابهم من شیء وما من حسابک علیہم من شیء فتطردهم فتکون من الظالمین اللہ پاک نے فرمایا میرے محبوب اے آدن تو سائنہ کو دور کر دے ہو اپنے تو دور کر دے ہو میرے محبوب میں رب تو اکوں آدھا وَلَا تَتْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ اے لوگ جڑے صبح و شام میں اللہ کو پکرندن تے میرے نال دعاواں دے ذریعے رابطے چراندن میرا سونا انہاں دے بار اے جتنا مرضی تواڈے سامنے مکے والے ڈیمانڈ کرن میں رب آدھا کہ تو سائنہ کو دھدکارنا نہیں انہاں کو اپنے تو دور نہیں کرنا انہاں کو اپنے قریب ہی رکھنے والذین معہو انہاں نے قربت دا حق ادا کیتے بلکہ اللہ پاک نے ہی سورت کریمہ دی آیت نمبر 5 فرمائے میرا سونا اے آدن کے اے توڑے کٹھے بیٹھے نہ ہوں میں رب تو کو فرمان جاری کریں نا جڑے ویلے انہاں دے سامنے انہاں سرداراں نواباں دے سامنے میرا بلال آوے انہاں دے سامنے ابو بکر عمر عثمان علی آوین انہاں دے سامنے تواڈی عدالت وچ ایماندار صحابہ آوین میرے نبی میرا فیصلہ ہے جڑے ویلے آوین تساں اپنی طرفوں وی تے میں رب دی طرفوں وی نبی دے یاراں کو سلام پیش کیتا کرو کیا پیش کیتا کرو وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْهِ سلام پیش کیتا کرو حضرت عبداللہ بن مکتوم آئے نا رضی اللہ عنہ نبی علیہ السلام ناراض ہوئے نا ذرا ناراض ہوئے تھے حضرت عبداللہ چلے گئے رومن لگ گئے حضرت جبریل سورت عبسہ چاہ کے آئے تے آ کر کے آکھن لگے سونا اللہ سونے نے فرمایا عبس و تولا سیال کوٹ والے ہو ڈیرہ غازی خان دے طالب علم ایک اہل حدیثاں دے ادنا جے خادم دا اے جملہ اپنے ذہن نشین کرو صحابی رسول دے بارے امام کائنات نبی کریم علیہ السلام دے متھے تے تھوڑا جیاں فرق آوے عرشاں والے رب کو گوارا نہیں تے آج دی صدی 15ویں صدی دا کوئی بندہ صحابی رسول تے ایمان تے دھڑلے نال شک کرے تے عرشاں والے رب کو کیویں گوارا ہے رسول کریم علیہ السلام دے متھے تے تھوڑا تیور تبدیل ہوئے اللہ سورت نازل کر دے ہوئے تے آج ہر کہیں کوئی اجازت ہوئے کہ جون جی میں اپنی مجلس سے بیٹھا کے نہیں جی میں اللہ کو گوارا نہیں ایویں اج وہابی اور اہل حدیث کو بھی گوارا نہیں صحابی رسول دی تنقیس گوارا نہیں اللہ نے جواب اندر فرمائے دفاع اندر فرمائے عبس و تولا ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکا میرے محبوب تسا اٹھو تے حضرت عبداللہ بن مکتوم کو سینے نہ لاؤ آپ نے باہر بن کے سینے نہ لایا متھے تے بوسا دیتا آپ نے فرمایا عبداللہ مبارک ہوئی اللہ نے تیری شان اچ قرآن نازل کر دیتے اللہ پاک نے جیڑی جگہ تے نبی دے یاراں تے تبصرہ ہوئے تنقید ہوئیے یا تنقیس ہوئیے میرے رب نے بھرپور جواب دیتے جواب دا حق ادا کیتے اللہ نے کیونکہ چون اللہ دی آئی ونڈ اللہ دی آئی ایمان اللہ نے دیتا صحابیت اللہ نے دیتی آئی شرف اللہ نے دیتا اولئک ہم المومنون حقا دی گارنٹی اللہ نے دیتی آئی اولئک ہم الصادقون دی ڈگری اللہ نے دیتی آئی اور اللہ نے نبی دے یاراں دی عظمت دے دفاع دا حق ادا کیتے پہلا سپارہ وَإِذَا قِيلَ لَهُمْ آمَنُوا كَمَا آمَنَ النَّاسِ نواب سردار آکھن لگے واہ بادشاہ یعنی سادے واسطے ایمان دا میرٹ انہاں دا ایمان ہے حضرت بلال حضرت عمار طلحہ زبیر خبیب خباب علی عثمان عمر ابو بکر نہیں
نعوذ باللہ نادان اسائنا دے ایمان دی طرح ایمان نہیں آنے دے، اے نادان نعوذ باللہ بے وقوف ہیں۔ میرے رب نے فرمائے پیغمبر تساں خاموش رہو، اے میں اللہ دفاع کرے ساں جواب دے ساں۔ قرآن جی میں قیامت تک واسطے کتاب ہے، ایویں میں اللہ نے ہی قرآن چے دفاع کرنے۔ اے آدن کے نبی دے یار نادان الا انہم ہم الصفحاء، صحابہ کو بے وقوف آکھنا لے، آپ بے وقوف ہو سکتے، صحابہ نادان نہیں ہو سکتے۔ تے اگلی بات بھی سنو، صحابہ تے جیڑا بندہ جیڑے جملے نال تبصرہ کرے، ہوں جملے نال صحابہ دا دفاع کرنا اللہ دی سنت ہے، ہوں جملے نال دفاع کرنا اے میرے اللہ دی سنت۔ صحابہ نے غزوہ تبوک دے موقع تے خرچ کیتا، لوگوں نے تبصرہ کیتا، رب نے جواب دیتا الذین یلمزون المتطوعین من المؤمنین، رب نے بے شمار جگہ تے جواب دیتا۔ او لوگو صحابہ دا دفاع کرن دے وچ ہی ایمان دی بقا ہے، ساڈے عمل دی قبولیت دا سبب ہی صحابہ دے عمل دا دفاع ہے، ساری شان دی بقا دی وجہ ہی صحابہ دی شان دا دفاع ہے، سارے ایمان دی زندگی دی وجہ بھی صحابہ کرام دے ایمان دا دفاع ہے۔ نبی دفاع کرنے ہیں، صحابہ دفاع کرنے ہیں، عرشاں والا رب دفاع کرنا۔ اللہ دفاع صحابہ، عظمت صحابہ دے ای عظیم عنوان تے آج دا اہل الحدیث دا جمع غفیر اکٹھا ہو کے ای بات دا ثبوت دے دے کہ اے اللہ تو گواہ ہو ون، ادھی رات دا وقت ہونا والا ہے، اساں بھی سارے وڈے چھوٹے اساں ہاتھ کھڑا کر کے صحابہ دی عظمت دا دفاع کرنے تیار ہے۔ کیا خیال ہے بھائی؟ صحابہ دی عظمت دا دفاع کرنے تیار ہو بھائی؟ دفاع کیویں کرے سو؟ ایو ہی طریقہ ہے، صحابہ دے عقیدے کو اپناؤ، اے دفاع ہے۔ صحابہ دے نظریے کو اپناؤ، اے دفاع ہے۔ صحابہ دے لباس کو اپناؤ، اے دفاع ہے۔ صحابہ دی نماز کو اپناؤ، اے دفاع ہے۔ صحابہ دے عمل کو اپناؤ، اے دفاع ہے۔ جی میں صحابہ دا کردار رہا، انما المومنون الذین آمنوا باللہ ورسولہ ثم لم يرتابوا انما كان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ حضرات جی میں صحابہ دا کردار آؤں کردار بناؤ، اللہ ہدایت بھی دے سی، اللہ دفاع بھی کرے سی، اللہ عزت بھی دے سی، اللہ ایمان نصیب بھی کرے سی۔ برادر اکبر قائد اہل حدیث حضرت حافظ فیصل افضل شیخ صاحب دیاں محنتاں، انہاں دے رفقا دیاں، انہاں دی پوری انتظامیہ ٹیم اور تساں احباب دی تشریف آوری، علماء کرام دا سٹیج تے اور آج دی بزہ میں جلوہ افروز ہونا، اللہ سب دیاں محنت اور محبتاں قبول فرماوے، اللہ ساکوں صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق دے وے، اللہ سادہ قیامت علی حشر بھی صحابہ کرام دے کٹھے کرے۔ وآخر دعوانا